دے تو کر روشنائی چے چڑھ چنا تو کر روشنائی تارے ذکر کریں سانو سجنا باد ہنے رام جتھے چلی او ساڈا چڑھ سی اوتھے قدر رہی کچھ تیرا حبیب ساری کائنات واسطے رحمت بن کے جہانہ دے اندر تمام جہانہ واسطے رب العالمین نے اپنے محبوب رحمت للعالمین بنا کے گلیا جانورہ واسطے بھی رحمت نے تمام کائنات واسطے رحمت نے جانورہ اندر اللہ نے پاک محبوب صلی اللہ علیہ وسلم کنج رحمت بن کے آئے نے اللہ نے پاک حبیب صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام فرماندے نے فرمایا اساں ویکھیا اللہ دے پاک حبیب صلی اللہ علیہ وسلم دے نال فرمایا اساں مدینے پاک تو باہر نکلے فرمایا کسی دے رون دی آواز آ رہی سی تے ایڈی بے دردی آواز نال رو رہا ہے کہنے لگا اس وقت ایڈی دردی نال رو رہا ہے کہ کی کہندا خدا دے واسطے سناوا کی مدردادی کہانی یا رسول اللہ سناوا کی مدردادی کہانی یا رسول اللہ فرمایا جس وقت رسان جلدے جلدے گئے ویکھیا کیے ایک ہرنی ہے وہ قید دے اندر کھڑی ہے کہ پکار رہی اللہ دے پاک حبیب صلی اللہ علیہ وسلم میرے آقا نامدار سید الانبیاء صلی اللہ علیہ وسلم جس وقت گئے ویکھیا کیے کہ ہرنی وہ قید کیتے ہیں کہ یہودی نے اللہ دے پاک حبیب صلی اللہ علیہ وسلم جان مارا دیاں بولیاں میں جان دے سن تمام کائنات ہر درختہ میں آوازاں سن دے سن تمام جانوراں دیاں جماعتات پرندے چرند جتنی بھی مخلوق سی سب دی بولی اللہ دے پاک حبیب صلی اللہ علیہ وسلم جان دے سن جس وقت اللہ دے پاک حبیب صلی اللہ علیہ وسلم اس ہرنی دے کول گئے نے کہتے سونیا آج
3 دن گزر گئے نے مینوں اس یہودی نے قید کیتا ہے مہربانی فرماؤ اور سامنے جڑا پہاڑ ہے اس پہاڑ دے اندر غار ہے فرمایا اس غار دے اندر میرے بچے جن دے اندر بھوکے نے مہربانی فرماؤ سونیا مینوں چھوڑ دے وہ میں اپنے بچیاں نوں دودھ پلا کے واپس آ جاواں گی جس وقت اللہ دے پاک حبیب نے سنیا میرے آقا نامدار رحمت للعالمین بن گیا ہے سن سراپا ہی رحمت بن گیا ہے اللہ دے پاک حبیب نے فرمایا کدوں واپس آویں گی کہنے لگی سنیا شام سے واپس آ جاواں گی اللہ دے پاک حبیب نے اس پنجرے وچوں کڈیا ہرنی جلدی جلدی اپنے جس وقت غار دے اندر گئی ہے اپنے بچیاں نوں کہندی میرے بیٹیوں جلدی جلدی دودھ پی لو میں اللہ دے پاک حبیب نوں ضامن دے کے آئی ہاں میں اللہ دے پاک حبیب دی ضمانت تے آئی ہاں تے بچے کہنے لگے اماں اساں دودھ نہیں پینا اساں اللہ دا محبوب ویکھنا ہے جن تیری